اور حضور فرماتے ہیں کہ میرا جڑا نور ہے نا وہ آدم علیہ السلام تو چلدیاں چلدیاں میرے بابا حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دی پشت دے اندر پہنچیا، جن لوگوں دے اندروں میرا نور چل کے آیا۔ آقا علیہ السلام فرماندے نے کہ انہاں دے اندروں کوئی بھی گنہگار نہیں سی، کسے نے کدی چھوٹا گناہ بھی نہیں کیتا سی، سارے دے سارے حضور نے فرمایا کہ نیک متقی اور پرہیزگاراں دی پشتاں دے اندروں نور چلدا چلدا میرا نور میرے باپ دی پشت دے اندر پہنچ گیا۔ آپ دی والدہ حضرت اما آمنہ رضی اللہ تعالیٰ عنہ اور آپ دے والد محترم حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا آپس دے اندر نکاح کس طرح ہویا؟ روایت دے اندر آندا ہے کہ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جڑے والد محترم سن نا، یہ مکہ دے جڑے خوبصورت ترین لوگ سن، انہاں دے اندروں حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والد دا ذکر سن۔ سونے لوگاں دے اندروں اخلاق دے لحاظ نال، کردار دے لحاظ نال، عمل دے لحاظ نال فرمایا کہ سب تو جڑا مکہ دے خوبصورت لوگ سن، انہاں دے اندروں پہلا نمبر میرے اور تہاڈے نبی دے والد محترم دا سی۔ دوسری طرف آپ دی والدہ محترمہ دا ذکر پڑھیا جائے، او دور کہ جدوں والدہ دی عزت نہیں سی، جدوں بہن دی عزت نہیں سی، بیٹی دی عزت نہیں سی، اور پردے دا حکم نہیں سی، اور ہر طرف فتنہ گمراہی جاہلیت سی، اس جاہلیت دے دور دے اندر بھی حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی والدہ محترمہ نیک متقی پرہیزگار اور پردے دار سن۔ کس طرح نکاح دا معاملہ پیش آیا؟ آپ دے والد محترم حضرت اما آمنہ رضی اللہ تعالی عنہا دے فرماندے نے کہ ایک دن ایسا ہویا کہ میں مکہ تو باہر نہ شکار کرنے واسطے گیا، تے جدو شکار کرنے واسطے گیا تے آپ دے والد محترم فرماندے نے اما آمنہ دے میں دیکھیا کہ اوتھے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دے والد محترم اوتھے موجود سن، اور شکار دا بڑا شوق سی۔ اما آمنہ رضی اللہ تعالیٰ عنہ دے والد محترم جدو جنگل دے اندر پہنچے تے کی دیکھتے نے کہ ایک ہی نوجوان سونا چٹیل خوبصورت نوجوان حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جنگل دے اندر موجود نے، اور دوسری طرف 90 یہودی تلواراں ہاتھ دے اندر پکڑ کے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نو قتل کرن واسطے گھیرے دے اندر لے کے کھڑے ہوئے نے، اور آپ دے والد محترم درمیان دے اندر کھڑے نے۔ حضرت اما آمنہ رضی اللہ تعالیٰ عنہ دے والد فرماندے نے کہ میں دور کھڑا یہ منظر ویکھ رہا ہاں، کوشش کی تھی کہ میں اگے دوڑ کے اس نوجوان دی مدد کراں، تے اس تو پہلے کہ میں ان دی مدد کرنے واسطے اگے جاندا، گھوڑا سوار انہاں دی مدد کرنے واسطے آ گئے۔ کہندے کہ مینوں نہیں لگدا کہ وہ کوئی زمینی مخلوق سی، بلکہ وہ انج لگدا سی کہ جس طرح اللہ نے آسمان تو مخلوق اتاری ہے۔ انہوں نے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ دی حفاظت کی تھی اور یہودیاں نو دوڑا دیتا، اور حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ نو خیری سلامتی انہاں دے گھر دے اندر پہنچا دیتا۔ تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ آپ دے والد محترم کے اندر ہے کہ میں منظر ویکھیا بڑا متاثر ہو گیا، دل دے اندر ارادہ کر لیا اگر اپنی بیٹی آمنہ دا نکاح اگر کرنا ہے تو اسے نوجوان دے نال کرنا ہے۔ فرماندے نے کہ میں گھر جدو آ گیا، گھر آ کے اپنی زوجہ محترمہ دے نال سارا واقعہ پیش کیتا، اپنے دل دی گل دسی، پھر او گل کسے طریقے دے نال حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دادا جان حضرت عبد المطلب رضی اللہ تعالی عنہ تک پہنچ گئی۔ حضور چونکہ انہاں دی کفالت دے اندر سن، میرے حضور دے والد محترم آقا علیہ السلام اجے اپنی والدہ دے پیٹ دے اندر سن جدو حضور دے والد محترم دنیا تو چلے گئے۔ اس تو بعد حضور دی پرورش آپ دے دادا جان نے کیتی، تے رشتے دا معاملہ بھی آپ دے دادا جان نے کرنا سی، تے حضرت آمنہ دے والد محترم دی گل دل دی جدو انہاں تک پہنچی تے حضرت عبد المطلب بھی چاہندے سن کہ میرا بیٹا بڑا خوبصورت ہے اور انہاں واسطے نیک متقی پرہیزگار ہی لڑکی ہونی چاہیے۔ کہندے نے کہ میں جس اپنے بیٹے واسطے جس لڑکی دی تلاش کے اندر سا، اللہ نے مینوں اور رشتہ خود ہی عطا فرما دیتا، اور وہ سچیاں خوبیاں
حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا دے اندر موجود سن جہڑیاں خوبیاں میں اپنے بیٹے واسطے لب رہا سی۔ پھر حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دی والد محترم دا اور آپ دی والدہ دا آپ دے اندر نکاح ہو گیا۔